جی ناظرین، جیہڑے بندے دی سانوں انتظار آ، جیہڑے بندے ساڈے علاقے چ خوف پھیلائے ہویا آہی، ہر بندہ پریشان آہی۔ اج میں اس بندے نوں پھد لیا ہے تے بڑیاں دیاں تصویراں نیٹ تے سٹیاں نیں، کسے نہیں اوہنوں پھدیا، لیکن میں بندہ بے نقاب کر لیا جناب۔ کالا رنگ ہے اوہدا۔ او بھائی، ایک منٹ، ایک منٹ۔ اے ہو رہا۔ او خیر ہے، کی ہے؟ میں آپ دا باغ والا کجھ ہے نا، تینوں خیر ہے، کی ہے؟ جی بھائی جان، اس بندے نوں ویکھ لو۔ اے او بندہ ہے۔ ایک منٹ، ایک منٹ، ایک منٹ۔ کی ہے پیا؟ تینوں پتہ نہیں، میں نیوز والا، چپ کر کے کھلا رہ۔ نہیں، نیوز والا۔ تینوں میں تھانے دے دیونا، چپ کر کے۔ تے کس وجہ توں؟ چپ۔ ناظرین، اے او بغیرت تے اے او دلہ ہے جیہڑا مردیاں دے اتوں کفن لاہ کے وچیندا ہے۔ ایہدا اج دا کاروبار نہیں، اج توں 5 توں 10 سال ہوندے پئین۔ کوئی بچی مری ہے، کوئی بچہ مریا، کوئی بوڑھا مریا، کوئی جوان مریا، کوئی شہید ہویا ہے۔ جیہڑے فوجی شہید ہوندے، اوہنوں اس نے چھڈیا، انہاں دے اتوں ایہہ کفن لاہ کے وچیندا۔ او بھائی، خیر ہے، بیٹھے سر رڑک لے آ کے میں مردیاں والا۔ ایک منٹ۔ میرا باغ، میں آپ دے باغ وچ بنا۔ ناظرین، جیہڑا چور ہوندا نا، کدی چوری نہیں منیندا۔ میں ایہدے مگر بڑے دیر دا ہموں، بڑے عرصے دراز توں ہموں۔ ایہہ قدرتی کسے مینوں دسیا بھئی فلانی جگہ تے۔ ناظرین، اس بندے نوں ہن میں دیونا تھانے۔ اینوں اتنا شرم نہیں، اتنا حیا نہیں، توں چوری کر لا، توں ڈکیتی کر لا، او مردیاں دے اتوں کفن لاہ کے وچینا، تیرے شرم حیا کوئی نہیں۔ او بڑے تساں نیوز والے ایویں بندے دے گل پا جاندے ہو، میں کم اوترا کیتا ہی کوئی نہیں، میں باغ جاندی مزدوری کرینا۔ ہن میں تینوں دیونا تھانے، تھانے تے اتے مرواونے لتر، لتر مریساں، توں یاد کریسیں۔ یار ایویں عجیب بندہ توں۔ تینوں میں ہن تھانے دینا۔ نہ، تھانے کیوں توں دینا؟ توں تھانے۔ میں تینوں آہدا پیا، میں بالکل ٹھیک ہے، میں یار ہاتھ نہیں بول کے بھی توں لگا دے، میرے گل ضرور گتی کھلوتا۔ میں آہنا، گل سن، گل سن۔ میں اتھے کھلو گل کر۔ تھانے فون کر۔ توں تھانے فون نہ کر۔ توں گل میرا بغیر، میں باغ وچ بن، توں ایویں خواہ مخواہ لگا ہے۔ توں کفن کیوں چوری کریندا؟ میں کوئی نہیں کریندا۔ جے کریندا ہوویں تاں؟ میں کوئی نہیں کیتے۔ تیریاں ویڈیو میرے کول ہن۔ توں نس کے دکھا۔ اے توں میری گل منیسیں تاں چپ کری۔ تے میں کھلوواں، نہیں تے میں نس جاواں۔ توں چنگا ہینگ کرے پیا۔ تھانے تینوں دیونا، تھانے۔ تھانے، تھانے تیرے تے میں پرچہ کرواونا۔ تھانے تے سزائے موت۔ اے تاں تھانے کس وجہ توں؟ توں کفن لاہ کے کیوں چوری؟ میں کوئی نہیں لایا۔ اور ہاں، دس۔ اے تے یار بدمعاشی ہوئی تہاڈی۔ اگوں لگ تھانے۔ یار گل اے۔ ہن دس۔ او گل سن، او گل سن۔ او رو نہ، او رو نہ۔ ہاں، کی ہے؟ او رو نہ، تیرا میں مذاق کیتا۔ اج میرا پہلا پرینک ہے، تیرے تے پرینک بنایا۔ تیرے تے ویڈیو یار، توں میرا تاں وچلا ہی کوئی نہیں، وچ کھلوتا۔ توں تاں میرے جیند کر، میں تے جے بندہ ہی نہیں ہاں۔ تیرے نال مذاق کیتا۔ ہاں۔ مذاق کیتا۔ اے آ جے لائی کھڑے نہ پے، اے کم اے نہ پے کری، نہ پے چاڑھی، میں مار کھاواں وچ سارے بندے کی آکھن؟ نہیں، نہیں، میرے سے کجھ وی نہیں ہوندا، مزاحیہ ویڈیو بنائی ہے۔ ہاں۔ تے تیرا فائدہ ہوسی۔ اے میاں بڑا اچھا بندہ ہے۔ ہاں۔ اج نا میرا پہلا پرینک آہی، ہاں۔ تے میں سوچیا کہ اسے دے اُتے پرینک کراں۔ نالے کالا ہے، پہلے پرینک تے نظر وی نہ لگسی۔ میں بنائی، مہربانی۔ اجازت دے کے ویڈیو اپلوڈ کرن دے۔ یار، او تاں توں کر لویں، تے توں مینوں انج لگا میں آکھیا میں بناؤں تے میں تینوں بناون دیواں۔ توں تاں اللہ دے بندے، میں مر جاندم تے مڑ کون ذمہ وار آ اس گل توں؟ توں دنیا نوں مارن والا مر سکنا۔ اچھا، چلو ٹھیک۔ ہاں۔ چلو میاں۔ ہن میں اپلوڈ کر سکنا؟ کر سکنا، کر لے، کر لے۔ جی ناظرین، اگر اج دا تہانوں پرینک میرا اچھا لگا تاں لائک، کمنٹ، شیئر لازمی کرنا اور ایہدے کلر دے بارے وی کمنٹ کرنا۔ تے میں ایہدے کول معذرت کرنا۔ تے اینوں ویو میرے بھرا نوں چنگے دیوے، مڑ میں تہانوں امب وی گھلیساں، جیہڑے جیہڑے چنگے کمنٹ کیتے۔ ہاں، ہاں۔ سبسکرائب، لائک، شیئر لازمی کرنا۔ ہن جا آپ دا کم کر لو۔ بھاگ جاؤں۔ ہاں جا۔ ناظرین، میرا پہلا پرینک ہے، جیہڑا نیکسٹ پرینک ہونے نا، اوہدے تے تہانوں ہسا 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 کے تہاڈی میں دھوڑاں پٹ دینیاں۔ تسی نال نال رہنا۔ ملنے آں نیکسٹ ویڈیو تے، اس وقت تک اجازت، پاکستان زندہ باد۔